أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واستبق الباب وقدت قميصه من دبر وألف يا سيدها لدى الباب. قالت ما جزاء من أراد بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب أليم. قال هي راودتني عن نفسي وشهد شاهد من أهلها إن كان قميصه قد من قبل فصدقت وهو من الكاذبين. وإن كان قميصه قد من دبر فكذبت وهو من الصادقين. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحا والی بدہا آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. دوستو، بزرگوں، نوجوان ساتھیو، اللہ رب العزت دا بے حد شکر ہے. اس مالک دا بہت ہی بڑا احسان ہے. او دی رحمت ہے، او دا فضل اور او دا کرم ہے جس مالک نے منو اور توانو جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے. جو اپنے اپنے گھراں دے اندر بیٹھے نے، بازاراں دے اندر بیٹھے نے، دعا ہے کہ اللہ انہاں نوں بھی نماز اور جمعہ پڑھن دی توفیق عطا فرمائے. اور جتنے تسی احباب تشریف لے کے آئے ہو، میری دلی دعا ہے کہ اللہ اس مسجد کے اندر آنا، بیٹھنا، سننا، سنانا میرے سمیت اللہ سبنا واسطے نجات دا ذریعہ اور سبب بنا دے. حضرت یوسف علیہ السلام دی سیرت دے حوالے نال گفتگو جاری اور ساری ہے. اسے ہی گفتگو نو میں اگے چلان دی کوشش کرانگا. اللہ رحیم و کریم دے اگے دعا ہے اللہ تعالی حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے. جو غلطی کمی کوتاہی ہو جائے اللہ اپنی رحمت دے نال معاف فرما دے. حضرت یوسف علیہ السلام جدوں دروازے سارے پار کر کے آخری دروازہ محل دا جدوں او دے قریب پہنچے تے جڑی زلیخا
یہ جناب یوسف نبی دے مگر مگر آ رہی ہے اور انہیں حضرت یوسف علیہ السلام نو پکڑن دی کوشش کی تے حضرت یوسف نبی یہ ہاتھ تے نہ آئے لیکن قمیض مگروں ہاتھ آئی، انہیں زور دی کھچی تے او قمیض پھٹ گئی تے حضرت یوسف نبی دروازے تے قریب پہنچے تے دروازہ جدو آخری کھلیا، عزیز مصر اچانک گھر دے اندر داخل ہوئے تے اللہ والوں او بھی دروازے تے کھڑے سن تے جدو زلیخا نے ویکھیا میرا خامد آ گیا، گھبرا گئی، پریشان ہو گئی تے فوراً ہی نا انہیں اپنا انداز بدل لیا، گفتگو بدل لئی تے اپنے خامد نو کہن لگی کہ تسی میرے سر دے تاج جے، دسو کہ تواڈے گھر چ رہ کے کھان والا بندہ جنوں تسی اپنا پتر بھی بنا لو تے تواڈی ہی بیوی دے نال برائی دا ارادہ کرے، وہ دی سزا کی ہونی چاہیے؟ عزیز مصر کہن لگا وہ دی سزا تے بہت دردناک ہی ہے جو قانون ہے، لیکن ہویا کی ہے؟ کہن لگی انج انج یوسف میرے نال معاذ اللہ برے ارادے نال آن لگا سی تے میں بڑی مشکل بچی ہاں۔ حضرت یوسف علیہ السلام اپنے رب دے سامنے التجا کی، اللہ اے عورت ذات اندر دیا گلاں تے تو ہی جاننا، ہور تے بندہ ہی کوئی نہیں سی، عرشاں والیا میریاں صفائیاں بھی تو دینیاں نے تے اس گناہ وچوں بری بھی تو ہی اللہ مینوں کرنا ہے۔ تو اللہ تعالی نے ایک گل جیڑی عزیز مصر دے دل دے اندر بٹھا دیتی اور محل دے اندر ایک چھوٹا جہا جھولے چ بچہ ہے۔ اللہ اللہ، حافظ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ نے 70 دے قریب ایسے بچیاں دا ذکر کیتا ہے جڑے بچپن چی بولے سن، جنہاں نو اللہ نے ماں دی گود وچ ہی قوت گویائی عطا فرمائی سی تے او بول پے سن۔ انہاں وچ اے بھی بچے دا ذکر کیتا ہے، اللہ نے قرآن وچ بھی ذکر کیتا ہے۔ اور دوسری روایت ہے کہ کول کھڑے ہی ایک بندے نے گواہی دے دیتی، لیکن صحیح جڑی روایت ہے، جڑی مسند مستند روایت ہے، وہ یہ کہ بچہ جھولے دے اندر سی تے بولیا، اللہ نے قوت گویائی عطا فرمائی اور او دے بولن دا ذکر بھی اللہ نے قرآن دے اندر کیتا ہے۔ آؤ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، جناب یوسف نبی دروازے دے قریب نے، عزیز مصر زلیخا کھلوتی ہے، گفتگو جاری ہے۔ اللہ فرماندے نے وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيصَهُ مِنْ دُبُرٍ وَأَلْفَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ قَالَتْ مَا جَزَاءُ مَنْ أَرَادَ بِأَهْلِكَ سُوءًا إِلَّا أَن يُسْجَنَ أَوْ عَذَابٌ أَلِيمٌ۔ عزیز مصر کہن لگا جڑا بندہ انج دی حرکت کرے یا تے انہوں قیدی بنا دینا ہے یا پھر انہوں دردناک عذاب سزا ملے گی۔ اللہ اللہ، حضرت یوسف نبی اپنے رب نو کہندے نے عرشاں والیا میرے تے الزام لگدا ہے پیا، عرشاں والیا اس جناب برائی وچوں مینوں تو ہی بری کرنا ہے، اللہ الزام وچوں تو ہی مینوں بری کرنا ہے، عرشاں والیا ایتھے میری کوئی گواہی دین والا کوئی نہیں۔ اللہ نے اس پنگوڑے دے اندر، اس چولہے دے اندر چھوٹا جہا بچہ جڑا ہے بھی بالکل چھوٹا جہا چھلے دے اندر ماں دی گود وچ دودھ پین والا بچہ، اللہ نے انہوں قوت گویائی عطا فرما دیتی ہے۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ زلیخا مکر گئی ہے، میں چھوٹے جا بچے نو قوت گویائی دیتی تے بچہ کی اندہ قال ہی راودتنی عن نفسی وشاہد شاہد من اہلها ان کان قمیصہ قد من قبل فصدقت وهو من الکاذبین۔ کولی بچہ عزیز مصر دے خاندان دے وچوں ہی بچہ بول کے آندا عزیز مصر جے تے کمیر اگو پھٹی ہے، کمیر اگو لیروں لیروں ہوئی ہے، پھر جڑا یوسف ہے اے تے ہے ہی سرا چر چوٹھا تے زلیخا سجی ہے، جے تے کمیر اگو پھٹ گئی ہے ذرا ویخ کمیر اگو پھٹی ہے یا کہ نہیں پھٹی۔ عزیز مصر ویندا اگو کمیر صحیح سلامت ہے، پھٹی کوئی نہیں، تے پھر بچہ بول کے کی آمدا وَإِنْ كَانَ قَمِيصُهُ قُدَّ مِنْ دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ۔ نمرا مسجد والے ہو، احمد ٹاؤن دے ہو، باسی ہو تے لخوری ہو، اللہ دا قرآن اعلان کردہ ہے پیا بچہ کہندا عزیز مصر جے تے کمیز پچھوں پھٹی ہے پھر یوسف سچا ہے تے زلیخا جھوٹی ہے۔ عزیز مصر جدو دی گل سندا ہے تے اللہ فرماندے نے فلما رأى قمیصہ قد من دبر قال انه من کیدکن ان کیدکن عظیم۔ جدو عزیز مصر ویندا جناب یوسف دی پچھلے پاسوں قمیض پھٹی ہے تے اللہ ذو جلال دے نبی فرماندے نے بچہ آندا جے تے قمیض پچھوں پھٹی ہے تے یوسف سچا تے زلیخا جھوٹی ہے۔ اللہ اللہ قمیض پچھوں پھٹی ہے تے عزیز مصر اپنی بیوی نو کہندا نی تو کڈی بے شرم ہے جنوں ہی پتر بنایا ہی جنوں ہی اپنا پتر بنا کے لے آئی ہے او دے نالی برائی دا ارادہ کرن لگی ہے، نی تینوں شرم کوئی نہیں ہوندی۔ اپنی بیوی نو ڈانٹ دائے پیا انو چڑکان دین دائے پیا تے عزیز مصر حضرت یوسف نبی نو مخاطب ہو کے کی اندہ واستغفری یوسف اعرض عن ھذا یوسف اعرض عن ھذا واستغفری لذنبک انک کنت من الخاطئین۔ اندہ زلیخا تو جھوٹی ہے یوسف سچا ہے، اندہ یوسف گل نو چھڈ دے گل نو بھول جا اینو معاف کر دے اینو معاف کر دے تے جناب یوسف آندے نے عزیز مصر تساں تے مینوں اپنا پتر بنایا میں پھر بھی گل کوئی نہیں کردا میں پھر بھی اینو اللہ واسطے معاف کر دیتا ہے تے نالے کی آمدے نے واستغفری لذنبک یوسف آ جڑی میری بیوی غلطی کر بیٹھی ہے انج کر ایندے واسطے رب کولوں بھی معافی منگ لے اللہ ایدا گناہ معاف کر دے۔ جناب یوسف نبی آمدے نے اللہ اے جڑا برائی دا ارادہ کرن لگی سی ربا اینوں معاف کر دے اوتھے کھلے ہی دعا کر دے میں تے آندے کی میں انکی کنت من الخاطئین۔ عزیز مصر آندا نہیں تو غلطی تے تو خطا تے یوسف کولوں معافی مانگ لے ہن گل رفع دفع ہو گئی ہے۔ ادھر جناب جدو ایک گل نکلی ایک گل ہو گئی تے نکل دیا سارے مصر دے اندر پھیل جاندی ہے۔ ویکھو نہیں جڑی زلیخا ہے او تے اپنے غلام تے فریفتہ ہو گئی ہے او تے اپنے غلام تے
بے ایمان ہو گئی ہے، اپنے غلام دے نال برے ارادے نال جا کے فلانا فلانا کام کرن لگی سی۔ اللہ اللہ، مصر دے جڑے بادشاہ جڑا وزیر نے سپاہی نے جڑے اتوں دے اس وقت چیئرمین تے ایم نے جنہاں کولوں دے دے انہاں ساریاں مصر دیاں کراڑیاں گڈیاں ہو کے جناب عزیز مصر دی بیوی کولا جمدیاں نے آندیاں نے نی کملیے اسی گل سنیے سچی ہے کہ نہیں؟ آندی ہے جے تسی گل نہیں میری من دیا انج کرو پھر میں تواڈے سامنے ٹیبل رکھنی ہاں تے پھلاں دی دعوت کرنی ہاں، چھڑیاں تواڈے ہاتھ وچ پڑا دینی ہاں تے انج کرو تسی آ جاؤ تے آ کے تسی آپ ہی فیصلہ کر لیا جے میں یوسف تے کیوں فریفتہ ہو گئی، میں یوسف تے کیوں بے ایمان ہو گئی۔ اللہ اللہ، مصر دیاں ساریاں کھلاڑیاں، مصر دیاں حسن والیاں عورتاں انج محل وچ آ جاندیاں نے، دعوت کر دی ہے تے جناب یوسف نبی نو آندی ہے یوسف جدو تینوں میں آکھاں آ کمرے چو باہر تے کمرے چو باہر آ جائی، جدو ساریاں نے ہاتھ وچ چھڑیاں پڑیاں ہون گیاں، جدو پھل جناب کٹ کے کھا رہی ہون گیاں تو کمرے چو باہر آ جان جدو میں تینوں اشارہ کراں گی۔ ادھر جناب یوسف نبی کمرے دے اندر میں مصر دیاں کراریاں مصر دیاں عورتاں ایسا ٹیبل تے بیٹھیاں نے، ہاتھ وچ پھل نے تے چھڑیاں نے، پھل کٹ کٹ کے کھا رہیاں نے۔ ادھر جناب یوسف کمرے دے اندر نے، اللہ دا قرآن اعلان کردا ہے، اللہ فرماندے نے وقال النسوۃ فی المدینۃ امرأۃ العزیز تراود فتاها عن نفسه قد شغفها حبا انا لنراها فی ضلال مبین۔ اے ساریاں مصر دیاں کراڑیاں بیٹھیاں نے تے ادھر جدو پھل کھا رہیاں نے تے ادھر اللہ دا قرآن آندا فلما سمعت بمکرہن ارسلت الیہن واعتدت لہن متکئا وآتت کل واحدۃ منہن سکینا، عربی چ سکین کہندے نے چھری نو، آندیاں کی نے وآتت کل واحدۃ منہن سکینا وقالت اخرج علیہن، چھڑیاں ہاتھ وچ نے تے جناب یوسف نو زلیخا کی آندی اخرج علیہن، یوسف بار آ انہاں نو اپنا چہرہ تے وکھا دے، اپنے چہرے دی زیارت کروا۔ جناب یوسف نبی محل دے کمرے وچوں باہر نکلے تے ساریاں بیبیاں ویندیاں رہ گئیاں نے تے ویندیاں پھل کٹ دیاں، پھل کٹن دی بجائے چھریاں جڑیاں اپنی انگلاں تے چلا لیندیاں نے، اپنی انگلاں ہی کٹ لیندیاں نے۔ فلما رأینہ اکبرنہ وقطعنہ ایدیہن وقلن حاش للہ ما ھذا بشرا، انہاں اپنے ہاتھ کٹے نے تے انگلاں کٹ لیاں نے تے آندیاں کی نے نی عزیز مصر دی بیوی ہے نی زلیخا اے تے بندہ ہی نہیں، اے جڈا کو سونا اے تے انسان نہیں جاپدا، اے تے ہے ہی جناب سانو انج لگدا ان ھذا الا ملک کریم، انج لگدا نوری فرشتہ ہے، انج لگدا کوئی اسمانی مخلوق اتر آئی ہے۔ آندی ہے میں ایویں تے نہیں سہد تے بے ایمان ہو گئی، میں ایویں تے نہیں سو فریفتہ ہو گئی۔ آندیاں نے ما ھذا الا بشرا ان ھذا الا ملک کریم، تے سیدہ عائشہ صدیقہ قید رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کائنات والے ہو اگر
یوسف نبی نو ویکھن والیاں مصر دیاں کراڑیاں نے پھل کٹن دی بجائے اپنی انگلاں کٹ لیاں، اپنے ہاتھ کٹ لینے۔ جے مدینے تے مکے تے میرے یوسف نو ویندیاں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ویندیاں اپنے کلیجے ہی کٹ لیندیاں۔ نبی میرا سونا جہانا تو سونا، نبی میرا سونا جہانا تو سونا، مکانا تے اولا مکانا تو سونا، یوسف جہنا جوانا تو سونا، یوسف جہنا جوانا تو سونا، میں سونے دیا کی صفتاں سناواں، محمد تو لکھوار قربان جاواں۔ جنہوں نبی نال پیار کیا دیو سبحان اللہ۔ یوسف جہنو جوانا تو سونا، میں سونے دیا کی قسمت سناواں، محمد تو لکھوار قربان جاواں۔ محمد نو کہندے نے کیا دے صلی اللہ، محمد نو کہندے نے رحمت جہانا، محمد دا عاشق ہے سارا زمانہ، محمد نو کہندے نے رحمت جہانا، محمد دا عاشق ہے سارا زمانہ۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا فرماندے نے انہاں نے اپنے ہاتھ کٹ لینے تے آندیاں کی نے ماحازا بشرا ان حازا الا ملک کریم، اے تے فرشتہ جاپ دے اے تے انسان لگ دے کوئی نہیں۔ اللہ فرماندے نے قالت فذالکن الذی لمتننی فیہ ولقد راودتہ عن نفسہ فاستعصم ولئن لم یفعل ما آمرہ لیسجنن لیسجنن ولیکون من الصاغرین۔ ساریاں جڑیاں مصر دیاں عورتاں جڑیاں ٹیبل تے میز تے بیٹھیاں نے جنہ اپنے ہاتھ کٹ لینے تے یوسف نو آندیاں نے یوسف انج کر اے تے تابع ہو جائے دی گل من لے، جے تے دی گل منے گا تے محلہ وچ ایشا مرے گا، جے تے دی گل منے گا تینوں پیسہ بھی واتو مل جائے گا، جے تے گل دی منے گا تے پھر ساری عمر تیری انہاں محلہ وچ ہی گزر جائے گی، تے جے دی گل نہ منے گا تینوں جیل دیاں سلاخاں پیچھے سٹ دے گی، اے دی گل نہ منے گا تینوں انہیں جیل بھیج دینا ہی۔ تے جناب یوسف نبی کی آندے نے جوانو اور دروگے والے احمد ٹون دے لاہوری اور جوانو اور تو تے ایڈا سونا نہیں جنہ کو اپنے آپ نو سونا تے خوبصورت سمجھنا ہے۔ نبیاں نالوں ود کائنات دے اندر کوئی فرد و بشر سونا کوئی نہیں، نبیاں نالوں بڑھ کے سونا تے چنگا انسان کوئی نہیں۔ جناب یوسف نبی کی آندے نے نی تسی ساریاں جنیاں بھی عورتاں زلیخا سمیت سن لو تے کی آندے کی نے والا علم یفعل قال رب السجن احب الی مما یدعوننی الیہ والا تصرف عنی کیدہن اصب الیہن واکن من الجاہلین۔ واستجاب له ربه فصرف عنه كيدهن إنه هو السميع العليم۔ ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجننه حتى حين۔
آندے نے عرشاں والیا مینو جیل یوسف نو پسند ہے، آ جڑے جیلاں والے کم نے میرے یوسف کو برداشت کوئی نہیں ہوندے، ربا میں اے کام نہیں کر سکدا، عرشاں والیا مینو یوسف نو جیل ہی پسند ہے، اے الزام لگن دی وجہ تو اللہ اینا کما دی بنا تے جڑیاں اے کرنا چاہندیاں نے اینا نالوں تے بہتر ہے یہ کہ میں جیل دے اندر ہی زندگی گزار لواں، عرشاں والیا مینوں جیل ہی بھیج دے، اوتھے رہ کے تے سکون نال زندگی گزاراں گا۔ اللہ نے دعا قبول کر لئی ہے تے ادھر جڑیاں مصر دیاں کراڑیاں نے نا اے مولی عبدالستار مرحوم نے لکھی ہے، اے ملامت کر دیاں نے کہ گل من لے، آندیاں نے حکم او دے وچ تابع رہ کے، حکم او دے وچ یری زلیخا دے حکم او دے وچ تابع رہ کے رہ تو خوشیاں کردا، حکم اے دے وچ تابع رہ کے تے رہ تو خوشیاں کردا، یوسف کہندا خوشیاں کولوں ہن میرا دل ہے ڈردا، قید چنگی لکھ واری مینو، قید چنگی لکھ واری مینو تے اے ہے درد مندیرا، قید چنگی ہے لکھ واری مینو تے اے ہے درد مندیرا، کر میرا وچ زندان ڈیرا تے مڑ کرانا پھیرا، اندر مینوں جیل چنگی ہے بھیج دیو جیل دے اندر، اللہ اللہ۔ تے جناب یوسف نبی جدو ویندے نے جدو یہ گل کیتی رب نے قبول کر لئی ہے، ادھر عزیز مصر نو پتہ چلیا تے اپنے دل دے اندر سوچدا ہے کہ انج کرنا میں یوسف نو جیل دے اندر بھیج دینا، اے سارے جنیاں بھی عورتاں پیچھے لگ گئیاں نے اے جناب یوسف نبی واسطے اے برائی دا سبب بن جان گیاں، اے تے الزام لاؤ گی، فتنے کھڑے ہو جان گے، جیل اندر میں بھیج دینا یوسف نبی نو، سارے کام ختم ہو جان گے، ہن تے لوکاں وچ میں بدنام ہو گیا، پورے مصر شہر دے اندر پتہ چل گیا، آندے کی نے جناب یوسف نبی نو کہ انج کرو باہر لے کے چلو، سارا مصر جڑا ہے باہر آ جاندا ہے، لوکی اپنے گھراں دیاں چھتاں تے کھڑے نے، بازاراں وچ کھلوتے نے، کھلو کے تے تانے مار دے نے جناب یوسف نبی نو، اللہ اللہ آخیا ربا مینوں تانے منظور نے پر آ جڑی برائی منظور نہیں، ہوں سارے کھلو گے نا مصر والے ملامت کر رہے ہیں جناب یوسف نبی نو، جلوس پورا نکلدا ہے پیا، آندے نے ایو بندہ جنوں اپنا پتر نہ بنایا جن گل ہی کوئی نہیں منی، ہن جیل وچ جاندا ہے پیا، لوکاں تے نہیں سی نا اندر دی گل دا پتا تے سارے ملامت کردے نے، ایتھے کئی مولوی یوسف نبی دا واقعہ بیان کردیاں کہندے نے معاذ اللہ جناب یوسف نبی دا منہ کالا کیتا گیا، اونوں گدھے تے بٹھایا گیا، کوئی روایت کسے صحیح سند دے نال اے موجود نہیں ہے، بنی اسرائیلی روایتاں نے انبیاء دی توہین کرنے واسطے کوئی ایسی روایت نہیں جنہیں تے جناب یوسف نبی نو گدے تے بٹھایا منہ کالا کیتا ہوئے، کسے پاسے جھوٹیاں روایتاں نے جو کہ انبیاء دے بارے انج دیاں بیان کیتیاں جاندیاں نے، لہذا جناب یوسف نبی نو باہر لے جاندے نے تے قیدیاں والے لباس نے ریشمی لباس بھی انہاں اتار لینے، جناب یوسف نبی نو جیل اندر بند کر دیندے نے تے حضرت یوسف نبی جیل دے اندر نے انج بیٹھے نے جڑے کمزور لوگ نے جیل دے اندر انہاں نو جا کے ملدے نے، انہاں نو تسلیاں دیندے نے، جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں سندے نے، جڑا کوئی غم زدہ ہے اودے غم سندے نے، نمرا مسجد والےو لاہوریو جناب یوسف نبی انہاں ضعیفاں تے کمزوراں دی مدد کردے نے، اگر کوئی بیمار ہے تے اودی بیمار پرسی کردے نے، اودا بڑے خیال کردے نے، انج جدوں بیٹھیاں
अचानक ही अपने कमरे दी ऐसरा जेड़ा जेल दा कमरा जिदे जनाब यूसुफ नबी ने इंज कमरे चो खिड़की खोल देने बाहर वेखिया कि इधर किनान दे इलाके ते कुछ काफले आए ने ये मंडी दे विच ऊंट पे बेचदे ने जानवर फरोख्त कर रहे ने दूरों वेखिया एक बंदे दी गल सुनी कि ए जेड़ा एदी जुबान जेड़ी किनानी जुबान है ते अपने अंदाज दे अंदर इस तरह सवारी जेड़ी ऊंटां दी है जनाब यूसुफ नबी इस तरह ऊंट नूं अपनी जुबान अंदर बुलांदे ने पचकार दे ने ऊंट आउंदा ते आके यूसुफ नबी कोल खलो जांदा जनाब यूसुफ नबी इहदे नाल गल्लां बातां करदे ने इधरों मालिक जेड़ा इन्हां ऊंटां दा ओ भी आ गया आंदा मेरा ऊंट उत्थे की करदा है पिया मगर आ जांदा आके वेंदा हजरत यूसुफ नबी कैदी ने ते इस तरह ऊंट नाल गल्लां करदे ने नाले गल्लां करदे ने नाले रोई जांदे ने ते इधरों मालिक कहंदा ओ कैदिया क्यों रोना है तेरी दास्तान की है क्यों इन्ना तुजारो किदा रोना है पिया जनाब यूसुफ नबी आंदे ने और किनान शहर दे विचों आए आंदा हाँ हाँ मैं उत्थों ही आया तेनू किंज पता है आंदे ने तेरी बोली सुन के मैं समझ गया सा कि लगदा किनान विचों आया है ते जदों गल्लां बातां शुरू हो गईयां ते आंदा तेरा नाम की है आंदा मेरा नाम ते की तू पूछ के करना है जेल दे अंदर भावें किड्डा मर्जी उच्ची जात वाला बंदा होए भावें किड्डी निचली जात वाला बंदा होए उन्हों कैदी कहंदे ने मैनू भी कैदी कह लवी मेरे नाम ना पुछ पुछ के तू की करना है अल्लाह अल्लाह जदों वेंदे ने गल्लां करदे ने आंदे ने किहड़े जुर्म दे अंदर तू जेल आया है आंदे ने ओए वीरा ओए किनाल विच आउण वाले आ जे ते मेरे भरा मैनू खूह च न सुट दे मैं यूसुफ कदों जेल च आउणा सी मैं जेल च की करना सी आउणा मेरे भरा मैनू धोखा दे गए इंज कर मैनू ए ते दस किनाल विचों आया है तुहाडे किनाल शहर दे अंदर एक बोर दा दरखत है ओदियां शाखां बड़ियां लंमियां ने और दरखत दा की हाल है ए जेड़ा किनान दा सौदागर है ऊंठां दा मालिक आंदा इंज लगदा यार जिवें तू साडे नबी याकूब दा पुछना है पिया ओदे नालों ते वध उस बस्ती दे अंदर इंसान है ही कोई नहीं आंदा मैं समझ गया तू याकूब नबी दे बारे पूछना है पिया आंदे ने तू की पूछना है मैं जदों अपने सफर तो वापस जाना अक्सर उस बोर्ड दे करीब जाके मैं बैठ जाना वा उथे बह के मैं गल्लां बातां शुरू कर देना वा ते हर वक्त ओ कोई जेड़ा बोर्ड है तू कहदिया की पूछना ओ ते यही कहंदा मेरा पुत्र यूसुफ किथे टुर गया है अल्लाह अल्लाह हर वक्त यूसुफ यूसुफ ही करदा है उते यूसुफ नु याद बड़ा करदा है अल्लाह अल्लाह हर वक्त यूसुफ यूसुफ करदा आंदा एक दिन इंज भी होया मेरे पैरों दा इन्हें खड़ाक सुनिया ते उठ के फौरन बाहर आन लगा है हजरत याकूब नबी दा जेड़ा सिर कंध दे नाल वजदा ते सिर पाड़ जांदा है ते फौरन उठ के आंदे ने शायद मैं समझिया सी जिते मेरा पुत्र यूसुफ ते नहीं आ गया ते उठ के जदों सिर इन्हां दा पड़दा ते बेहोश हो जांदे ने ते मैं अपनी चोली विच रख लिया सर रख लिया ते हजरत यूसुफ नबी अपने बाप दा दिल जिहड़ा ओ जदों कहानी सुनदे ने ते इन्हां दे दिल नूं ठेस पहुंचदी है और गम पहुंचदा है आंदे ने बस कर हुण न दसी मैनूं सारी तेरी गल समझ आ गई है अल्लाह अल्लाह हजरत यूसुफ नबी मेरे और तुहाडे पीर मुर्शद जनाब मुहम्मद आका फरमाते ने इधर जनाब यूसुफ नबी अपनी बाप दी जुदाई दे अंदर अपने बाप दे गम दे अंदर रोंदे ने ते रो के ते इस कैदी जेड़ा जनाब यूसुफ नबी किनान दे शहर वाले बंदे सौदागर नूं की आंदे ने मैं जेल दे अंदर पर मेरे बाप नूं कोई नहीं पता ये चला जांदा ते खिड़की बंद कर देंदे ने इन्हां सारियां दे नाल इन्हां कैदियां
نال بڑا ہی اچھا سلوک کرتے ہیں، انہاں نال بڑے ہی ہمدردیاں کرتے ہیں۔ تے جناب یوسف نبی رات نو ہوندا ہے تے مصلی تے کھلو کے نمازاں پڑھتے ہیں تے کی آندے نے کرن روایت قیدی یوسف، کرن روایت قید یوسف نو تے جتنی مدت ہوئی دو کراں وچ شامل رہندا تے تیجا عمل نہ کوئی، خبر بیمارات مدد ضعیفاں، خبر بیمارات مدد ضعیفاں تے جتنی مدت ہووے نہیں تا دردوں رب ول ہووے، نہیں تا دردوں رب ول ہووے تے نیت نماز کھلووے۔ جناب یوسف نبی کلے ہی جیل دے اندر نے، لیکن کوئی بیلی نہیں، کوئی دوست نہیں۔ اگر کوئی بندہ جیل اندر بند ہو جاندہ ہے او دے یار بیلی بن جاندے میں، انہوں ملن واسطے آ جاندے میں، ماپے پیچھے ہوندے نے، پین پرا پیچھے ہوندے نے، پر یوسف نبی تے کلے ہی کلے نے، جان اکیلی یار نہ بیلی، عیش آرام نہ کوئی۔ اس دم اندر یوسف کولو قضا نماز نہ ہوئی، 900 علم یوسف نے پایا، رحمت فضل حقانی، جو کر عربی علم یونانی، علم پورا سریانی۔ جناب یوسف نبی کلے بیٹھے میں تے بیٹھے تے جناب یوسف نبی جیل اندر مدد ایک دوسرے دیاں کردے میں خبراں لیندے نے تے اللہ دا قرآن کی کہندا جناب یوسف نبی جدو جیل دی اندر بند ہو گیا تے 2 قیدی انہاں نال ہور بندے ہو گئے نے، انہاں دے بارے رب دا قرآن کی آندا ہے، اللہ فرماندے نے وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ قَالَ أَحَدُهُمَا إِنِّي أَرَانِي أَعْصِرُ خَمْرًا وَقَالَ الْآخَرُ إِنِّي أَرَانِي أَحْمِلُ فَوْقَ رَأْسِي خُبْزًا تَأْكُلُهُ الطَّيْرُ مِنْهُ نَبِّئْنَا بِتَأْوِيلِهِ إِنَّا نَرَاكَ مِنَ الْمُحْسِنِينَ۔ اے 2 بندے قیدی ہو گئے نے، انہاں وچوں ایک جڑا او بادشاہ دا ساقی ہے، بادشاہ نو پھل نچوڑ کے شراب بنا کے دیندا ہے، دوسرا بندہ باورچی ہے جڑا بادشاہ نو روٹی کھواندا ہے، اے بھی جیل اندر آ گیا میں۔ جناب یوسف نبی آندے نے تسی کیوں جیل دے اندر آئے جے؟ انہاں وچوں جڑا ساقی شراب پلانے والا آندا ہے ساڈی کہانی اے کہ جڑے لوگ نے دربار دے اندر او آندے نے بادشاہ مردا کوئی نہیں، انہاں وچوں ایک حاسد بندہ کھڑا ہو جاندا ہے، آندا ہے بادشاہ مردا کوئی نہیں، انج کرو پانی دی اندر یا روٹی اندر زہر پا دیو تے زہر پا کے نو مار دیو ختم ہو جائے گا۔ انہاں رشوت دیتی ہے، جڑا شراب پلان والا ہے اونے پیسے نہیں لے، اونے ٹھکرا دیتے نے، آندا میں تے بادشاہ نال غداری نہیں کر سکدا کیونکہ میں بادشاہ دا کھانا میں اندے نال غداری کوئی نہیں کر سکدا۔ انہاں نے آکھیا چل تو نہیں کرنا تے باورچی نو آندے نے تو کر، انج پیسے لیندا تے کھانے اندر زہر ملا دیندا ہے، جدو کھانے اندر زہر ملا دیتا ہے ادھروں جڑا ساقی شراب لے کے آ رہا ہے، روٹی جڑا کھوان والا روٹیاں لے کے آ رہا ہے، جدو بادشاہ دے سامنے آندا
آندے نے ادھروں جڑا ساقی شراب لے کے پہلے محل اندر داخل ہو جاندا ہے ادھر پیچھے باورچی ہے اچھی رولا پاوندا ہوندا بادشاہ پانی نہ پیوی شراب نہ پیوی ادھے اندر زہر انہاں نے ملایا ادھے اندر زہر ملا کے تینوں مارنا چاہندے نے بادشاہ نے سامنے بلا لیا آکھیا انج کرو کیڑا تواڈے چوں سچا ہے او آندا اینے زہر ملائی ہے پانی دے اندر او آندا نہیں انہیں روٹی اندر زہر ملا دیتی ہے بادشاہ پانی نہ پیوی او آندا روٹی نہ کھاوی بادشاہ آندا انج کرو چل تم پہلے پانی پی شراب پی جڑی میرے واسطے لے کے آن لگا ہے انہیں گلاس وچوں پانی تے شراب پی لیا اینوں کچھ نہیں ہوندا دوسرا جڑا بندہ باورچی ہے آکھیا تو روٹی کھاندا میں نہیں کھانی مینوں بھوک ہی کوئی نہیں بادشاہ نے روٹی تے سالن پرندے آگے سٹیا ہے جانور آگے سٹیا کھاندے نے تے مر جاندے نے بادشاہ کہندا اج کرو انہاں دوواں نوں ہی جیل بھیج دیو ہن دوویں قیدی جیل دے اندر نے جناب یوسف نبی نوں اللہ نے خواب دی تعبیر بھی دسی ہے تعبیر خواب دی تعبیر دا علم بھی دسیا جناب یوسف نبی خواب دی تعبیر بھی کر دے نے ہن اے دوویں ستے نے تے آ کے ادھر جناب یوسف نبی نوں آندے نے یوسف نبی جی اسی رات ستے ہاں سانو ستیا خواب آئی ہے کہ اسی ستیا کہ سانو خواب آئی ہے تسی خواب دی تعبیر کر سکتے ہو کہ نہیں جناب یوسف نبی آندے نے تانوں خواب کی آئی ہے انہاں وچوں جڑا پانی پلاندا ہے آندا میں خواب دے اندر ویکھیا کہ میں بادشاہ نوں انگور نچوڑ کے انگور تے انار نچوڑ کے میں شراب بنا کے بادشاہ نوں پلا رہا ہاں تے دوسرا آندا ہے کہ میں اپنے سر تے روٹیاں دا ٹوکڑا چکیا پرندے دے وچوں اس طرح کھا رہے نے روٹیاں نوچ رہے نے باورچی کہندا مینوں اے خواب آئی ہے جڑا ساقی ہے شراب پلانے والا ہے آندا میں انگور نچوڑ کے شراب بنا رہا ہاں بادشاہ دے سامنے رکھ رہا ہاں جناب یوسف نبی نے ڈائریکٹ تعبیر نہیں کیتی بلکہ سمجھایا ڈائریکٹ کسے دا دل نہیں دکھایا نبی یوسف نوں تے پتہ چل گیا سی انہاں جدوں گل کیتی سی تے حضرت یوسف نبی آمدے نے او یارو پہلے نبیاں دا شیوا اے جدوں بھی کوئی گل کردے نے پہلے رب دی توحید بیان کردے نے اللہ اللہ آخیا جدو بھی کوئی نبی گل کرے پہلے رب دی توحید ہوئے گی بعد وچ خواب دی تعبیر ہوئے گی اللہ اللہ تے جناب یوسف نبی اپنے باپ دادے دے دین نو سنان لگے نے تے کی اندے کی نے اللہ دے نبی فرماندے نے جناب یوسف نبی کہہ رہے نے قال لا یاتکما طعام ترزقانہ الا نبأتکما بتأویلہ قبل آیاتکما ذالکما مما علمنی ربی انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وهم بالآخرۃ هم کافرون واتبعت ملت آبائی ابراہیم واسحاق ویعقوب ما کان لنا ان نشرک باللہ من شیء ذالک فضل اللہ علینا ذالک من فضل اللہ علینا وعلی الناس ولکن اکثر الناس لا یشکرون یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار ما تعبدون من دونه الا اسماء سمیتموها انتم وآباؤكم ما انزل الله بها من سلطان ان الحكم الا لله امر اللہ تعبدوا الا اياه ذلك الدين القيم ولكن اکثر الناس
الناس لا یعلمون آندے نے جیل دے ساتھیو اے تسی تے دسو ایک رب چنگا ہے یا بہت رب چنگے میں نبیوں نے توحید ہم کو سنائی نبیوں نے توحید ہم کو سکھائی جسم اپنا پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے آندے نے جیل دے ساتھیو بہتے رب چنگے جے اکلا ہی چنگا یا او رب چنگا جدا کوئی سامی شریک نہیں جدا کوئی ہمسر کوئی نہیں جدی اولاد کوئی نہیں جدی بیوی کوئی نہیں جڑا کھاندا ہی نہیں جڑا سوندا ہی نہیں او رب چنگا جیل دے ساتھیو یا او رب دے لا چنگے جے جنہ دے نام تواڈے پیواں تے دادیاں نے رکھے نے جنہ دے نام تواڈے باپ دادے نے رکھے نے او رب چنگے نے یا بہتا ہی رب تانوں اکو ہی کلا یا زیادہ رب تانوں سونے لگدے نے یا تسی انہاں نوں اپنا الہ مندے ہو جیل دے ساتھی آندے نے اسی تے اکو ہی رب نوں مننے ہاں اسی اکو ہی رب دی پوجا کرنے ہاں سانوں بہتیاں رباں دی لوڑ کوئی نہیں جڑے کھاندے نہیں جڑے ویندے نہیں جڑے گل دا جواب ہی کوئی نہیں دیندے سانوں ایسے رب دے پسند ہی کوئی نہیں اکو ہی خدا جن نے سارا جہان بنایا اس رب دا نام کافی ہے اس رب دا نام سب نال اونچا ہے جڑا رب سارے دیاں چولیاں بھردا ہے اس واسطے توجہ میرے ول کریا جے ایک شعر تہاڈی نظر کراں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں جنوں رب تے یقین ہے کہہ دے سبحان اللہ داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ پردہ سب دیاں چولیاں خالق رازق مالک علی اساں یارو اس دے درد سوالی او غنی اساں منگنے سارے او غنی اساں منگتے سارے تے پردہ سب دیاں چولیاں منگتے سارے لوکی تے پردہ سب دیاں چولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں پانی اٹھتے فرش بچھا کے تھما باجسمان ٹکا کے روشن کیتے جگ تمامی روشن کیتے جگ تمامی چل دے سورج بلب جگا کے ذرہ ذرہ ہر شے بولے ذرہ ذرہ ہر شے بولے رب دیاں بولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں مولا تیری شان نو ویکھاں چکدا کل جہان نو ویکھاں عمر صدیق نے جڑے ستے نبیاں دے سلطان نو ویکھاں نبیاں دے سلطان نو ویکھاں تھاواں اوتھے لے لیاں تھاواں اوتھے لے لیاں ان ساریاں پا کے ہسدیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں اللہ مینوں تانوں رب دے در تے چکن دی توفیق عطا فرمائے اللہ اللہ حضرت یوسف نبی بیٹھے نے تے حضرت یوسف نبی انہاں نو جیل دے ساتھیاں نو کی آندے نے او میرے جیل دے او ساتھیو او میرے جیل دے او ساتھیو بہتے رب چنگے نے یا ایک کوئی رب چنگا ہے تے نال خواب دی تعبیر کر دے نے آندے نے او سن لو ساتھیو جنوں خواب آئی ہے اپنی خواب دی تعبیر سن لو تے جناب یوسف نبی کی آندے نے یا صاحب السجن اما آدو
أحدكما فيسقي ربه خمرا وأما الآخر فيسلب فتأكل الطير من رأسه قضي الأمر الذي فيه تستفتيان وقال الذي ظن أنه ناج منه اذكرني عند ربك فأنساه الشيطان ذكر ربه فلبث في السجن بضع سنين. جناب یوسف نبی آندے نے ایک تواڈے چ رہا ہو جائے گا تے ایک سولی تے چڑھ جائے گا تے جنوں جناب 3 دن تو بعد جنوں پھانسی ہو گئی ہے او تے جناب سولی چڑھ گیا تے جنوں رہائی ہوئی ہے. جان لگی جناب یوسف نبی آندے نے او بیلیا چلیا تے ہے وے کدی میرا بھی ذکر بادشاہ دے کے کر دیں کدی جا کے میری بھی خواب دی جڑی تعبیر ہے جڑی میں تانوں دسی ہے اے دی بھی لاج رکھی جا کے میرا بھی ذکر کری اے ٹر جاندا تے شیطان نے گل ذہن وچوں کر دتی ہے. جناب یوسف نبی جیل دے اندر بند نے اے تے ذہن وچوں نکل جاندا کلے جناب یوسف نبی نے تے دل چھوٹا جہا کر لیا دل چھوٹا کر کے بیٹھے نے تے جناب یوسف نبی کول حضرت جبریل آ جاندے نے. اللہ فرماندے نے جبرائیل انج کر میرا یوسف غمزدہ نہ ہووے ایدے کول کوئی نہیں ہوندا تے انج کر تو جا کے پھیرا مار تے جناب یوسف نبی نو تسلیاں دے دے تے تسلیاں دے تے جناب یوسف نبی کول جبریل ہوندے نے آ کے جناب یوسف نبی کول بیٹھ جاندے تسلیاں دیندے نے. یوسف اپنا دل چھوٹا نہ کریم حضرت یوسف آندے نے جبرائیل اے تے مینوں دس میرے باپ دا کی حال ہے میرا باپ کس کیفیت دے اندر ہے. چلو میں جے ملتے نہیں سکدا ذکر نہیں کر سکدا پر تیرے کولوں حال تے پوچھ سکنا وا مینوں دس میرا باپ کس حالت دے اندر ہے. تے جناب جبریل جناب یوسف نبی نو کی آندے نے یوسف تیرے غم دے اندر تیری جدائی دے اندر تیرا جڑا باپ ہے او دیاں اکھاں دی روشنائی ختم ہو گئی ہے رو رو کے او دیاں اکھاں دا نور ختم ہو گیا ہے. مولی عبدالسلام مرحوم کی آندے نے وچ وچھوڑے تیرے یوسف وچ وچھوڑے تیرے یوسف تے اس دیاں اکھاں گئیاں وچ وچھوڑے تیرے یوسف تے اس دیاں اکھاں گئیاں نور نہ رہیا چشمہ اندر تے تیریاں وچ جدائیاں. سن یوسف احوال ابو دا تے رو رو زارو زاری سن یوسف احوال ابو دا تے رویا زارو زاری پیغمبر وچ میریاں درداں تے بہت چلی دشواری. جناب یوسف نبی نو جبریل کہندے نے تیرا ابا اکھاں تو نبی نہ ہو گیا ہے نظر انہوں کوئی نہیں آندا. جناب یوسف نبی پریشان ہو جاندے نے آندے نے جبریل انج کر میرا سلام ہی میرے باپ نو کسے وقت پہنچا دے تے انہوں جا کے دس دے کہ یوسف جیل دے اندر تیرا پتر زندہ ہے جے مویا کوئی نہیں تیرے تو بچھڑیا ضرور ہے پر دنیا تو نہیں گیا. تے جناب جبریل نو اللہ نے منع کیتا یوسف ایڈی جلدی نہ کر علی اپنے باپ نو نہیں دسنا اجے کچھ صبر کرو کچھ وقت لگے گا تینوں رہائیاں مل جان گیاں. جناب یوسف علیہ السلام جیل دے اندر نے ادھر بادشاہ اینو خواب آ جاندی ہے خواب دے اندر ویندا ہے کہ 7 موٹیاں گاواں نے 7 پتلیاں گاواں نے تے جڑیاں 7 موٹیاں گاواں نے
یہ پتلیاں گاواں نو کھادی جا رہی نے. اللہ دا قرآن اعلان کردا ہے بادشاہ نو خواب آئی ہے تے کی آندا وقال الملک انی ارا سبع بقرات سمان یاکلہن سبع عجاف وسبع سنبلات خضر واخر یابسات یا ایھا الملأ افتونی فی رؤیایا ان کنتم للرؤیا تعبرون. قالوا اضغاث احلام وما نحن بتأویل الاحلام بعالمین. وقال الذی نجا منہما وادکر بعد امۃ انا انبئکم بتأویلہ فارسلون. بادشاہ سارے انو اکٹھی کر لیندا آندا اوے میرے محل دی نجومیوں میں راتی خواب ویکھی ہے کہ 7 جڑے سبز سٹے نے 7 خشک سٹے نے تے جڑے خشک سٹے نے اے وی میں ویکھے نے ہرے وی ویکھے نے 7 موٹیاں گاواں ویکھیاں نے 7 میں خشک گاواں ویکھیاں نے. نجومیوں دسو اے دی خواب دی تعبیر کی ہے تے نجومی کہن لگے بادشاہ اے پریشان کرن والی تے خواب ہے ادا تے کوئی ایسا ذکر کوئی نہیں. تے جڑا بندہ ادو رہا ہویا سی جنوں رہائی مل گئی سی قید تو اینو یاد آ جاندا ہے آندا ہے بادشاہ ایک میرے کول بھی بندہ ہے وے جڑا خواب دی تعبیر کر لیندا ہے. اونوں یاد آیا جیل دے اندر قیدی یوسف سی جن نے مینوں آکھیا سی کہ میرا بھی ذکر اپنے بادشاہ دے اگے کری. اینو فوراً یاد آ جاندا ہے. بادشاہ کہندا پھر ہن کی کرنا ہے آندا انج کرو میرے واسطے سواری منگواؤ میں جیل اندر جانا وا تے جا کے خواب دی تعبیر پوچھ کے آنا. ہن سواریاں تیار کیتیاں گئیاں نے ہن سواری تے بیٹھ گیا تے پھر ٹر پیندا. اگلا انشاءاللہ خطبہ اسے ہی عنوان تو اگے شروع کریں گے. اللہ تعالی سانو سارے محبوب علیہ الصلوۃ والسلام دا سچا پروانہ بڑھائے. قرآن تے حدیث تے اللہ عمل کرنے دی توفیق نصیب فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ ولکم ولسائر المسلمین آمین یا رب العالمین.